يا رسول الله وسلم عليك يا حبيب الله. پورے قد سے جو کھڑا ہو یہ ہے تیرا کرم، مجھے جھکنے نہیں دیتا ہے سہارا تیرا، مجھے جھکنے نہیں دیتا ہے سہارا تیرا. لوگ مشکل میں زمانے کی طرف دیکھتے ہیں، لوگ مشکل زمانے کی طرف دیکھتے ہیں، پر ہم محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں، ہم محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں. چاند ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کیا پاتے ہیں. صبح اٹھ کے فجر دے ویلے دل کر دائے اللہ ہو. ورد پکا تو اللہ دا قسمت تیری بن جاوے گی، قسمت تیری بن جاوے گی،
किस्मत तेरी बन जावेगी किस्मत तेरी बन जावेगी बन तकदा तू ورد پکا تو اللہ دا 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 اے تدیو تد کچھ نہیں رب دا رب تے تیرے اندر وسدا اے تدیو کر کچھ نہیں رب دا رب تے تیرے اندر وسدا اے تدیو कुछ नहीं लगता रब तेरे अंदर बसदा ए तेरे उतरे कुछ नहीं लगता रब तेरे अंदर बसदा बज मेले तन्नू आवे बुलावा बज मेले तन्नू आवे बुलावा बज मेले तन्नू आवे बुलावा सुन ले सदा तू ورد پکا تو اللہ دا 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 ورد پکا تو اللہ دا